بھائی کیا کہنا ہے؟ علی نہیں مریا بلکہ علی نہیں مریا، مہربانی جان، بلکہ عدالت مر گئی۔ التماس سے دعا، علی نہیں مریا، عدالت علی دے نال مر گئی۔ جس مصطفیٰ دا قانون ویکھنا، مصطفیٰ دا تائیں تے مصطفیٰ دی حدیث سے فرمایا جے یوسف دا حسن ویکھنا ہوئے علی ویکھے، جس مصطفیٰ دا علم حلم تقوی ویکھنا ہوئے میرا علی ویکھے۔ زمانے جدوں انہ دے اختیار و اقتدار دا مقابلہ نہیں کر سکے، وت علی دیاں دھیاں یتیم کیتیاں ہیں۔ دل تے کر دے زیادہ پڑھئے اور پڑھ دے رویے۔ اللہ اکبر۔ وت علی دیاں 14 سفر مراکی وال بشرت زندگی 8 بچے انشاءاللہ۔ وت علی دیاں دھیاں یتیم کی تھی، آج دکھ پڑے جا سن، کل پڑے جا سن، پرسو پڑے جا سن، 21 تک تجھے سن سو ضربت ضرب دا لگنا علی دا وڈا مصائب نہیں، ضرب دا چلنا علی دا وڈا مصائب نہیں۔ اگر تسی ہائے کرو تے علی دا وڈا مصائب اے وے، علی دا وڈا مصائب اے وے جڑا میں ہون پڑھواں۔ تیرے چوتھے امام تو کدے بندے سوال کیتا مولا تھوڑا پیو وڈا صابر آئی یا تھوڑا دادا؟ تھوڑا پیو وڈا صابر آئی یا تھوڑا دادا وڈا صابر؟ رو پہ مولا، مولا رو کے فرمایا اگر سچ پوچھنا ہے تو میرا دادا وڈا صابر۔ اور کہ مولا تیرے پیو اکبر دی برچھی کڈی، فرمایا دادا وڈا صابر۔ قاسم دے ٹکڑے چائے، فرمایا دادا وڈا صابر۔ فرمایا عباس دے بازو چائے، دادا وڈا صابر۔ اور کہ مولا کیڑی وجہ ہے؟ فرمایا میرا پیو حسین وڈا غریب ہے لیکن ایک صفت ہے میرا دادا مظلوم تے صابر وڈا ہے۔ میرے پیو دی زندگی ہے جو کسے بندے ہو دی زوجہ تے ہاتھ نہیں چاہا، میرا دادا ہو مظلوم ہے جنیاں اپنا دے ویلیاں مظلوم مریدی رہی، میرا دادا چوک ہے۔ بسم اللہ کرنا، میری نوکری ہے جتنی باری آنکھوں میں پڑھتا رہا۔ میرا دادا وڈا مظلوم ہے اور متے سمجھو ضرب دا لگنا۔ میرا ایک سوال ہے، اے مجلس دے اختتام تے علم کیوں آندے؟ علمدار یاد آو۔ آج بھی آکھیا نے بے تابوت دے نال لگے علم آسی، ان دا مطلب پتہ کی ہے؟ بانی شاید واضح نہ کر سکے ہوئے، میں کر دینا بھئی علم اگے اگے اس واسطے ہوندہ ہے بھئی تھوانوں لگے بھئی علی دا جنازہ پتران چایا ہے۔ علی دے جنازے نال عباس ودا رو گئے، اے سوچ کے رو لویا ہے جس حسین دے تجھے پورا سال ماتمی ہو، ان راتاں اور ان دناں چو او حسین علی دا خود ماتمی ہے۔ علم آندے علمدار یاد آوے، تابوت آندے علی یاد آوے، ذوالجناح آندے شبیر یاد آوے، جھولا علی اصغر یاد آوے، مہندی صحرا قاسم و اکبر یاد آوے۔ اگر من ویک کے جملہ تُزا سنیا تے خیرات پوری ہے، علی ہاتھ ویک کے روندائی، شادی علی ہاتھ ویک کے روندائی، میں سمیں تمار علی دے پیر نپ کے آدھے سی تیری شاہی ویک کے خوشاں تو روندا کیوں ہے؟ علی رو رو کے آدھے دکھے اے نالن مڑ مری دی رہی، اوہ دیوانہ تے ہاتھ رکھ رکھ کے آدھی یا اللہ میرے پتر جوان ہونے، یا حسین یا حسین یا حسین
جی لکھ واری آکھاں تو دی روندے آؤ سملدے آؤ میں تھن وین دے قریب کردہ آواں رون والے عزاداراں مکاڑیاں ماتمیاں وین کرن والے لوگاں اے عیداں تے وین ضرور کیتے کرو دو عیداں صداد دیاں کوفہ کھا گیا تھوڑی دی آواز زیادہ کرنی مہربانی دو عیداں صداد دیاں کوفہ پہلی عید تے عالیہ یتیم ہوئی تے دوجی عید تے جڑے ماتمی لاہور جاندے ہو عید تے دوجی عید تے کوفے دے بچے ماما تو عید دے کپڑے منگ دے رہے غازی دے بھڑے قاتل دیاں منتاں کر دے رہے تے آدھے رہے آج نہ مار اللہ مان اللہ مان اللہ مان اے روایت ضرور سنو تو میں دے بعد دو بین کراں ضربت تک دے رومن والے لوگوں بی بی عالیہ روایت کر دی خود دی بی بی عدیہ میں اچھا قرآن نہیں پڑھ دی میں نے شرم آن دی آئی بابے تو ہون حاضر ہو تو میں جملہ کھا جڑی اچھا قرآن نہیں پڑھ دی او 19 رمضان والے دن وین اچھے کر دی رہی جو گلیاں تک پہنچے بت حسن مولا دن جڑی اچھا قرآن نہیں پڑھ دی عید والے دن اس ایڈے اچھے وین کیتے ہیں جو عالیہ دے وینہ دی آواز کوفے دیاں گلیاں چگئی ہے یا حسین یا حسین حسن نماز پہ پڑھن دے آنا حسن نماز پڑھا کے اٹھے حسن اپنے بیڑے چائے 18 بھیرامہ دی بہن مٹی تے پیو دی پگ چاہ کے رون دی پئی آئی پیا دی آئی ہائے میرا امیر بابا ہائے میرا بادشاہ بابا حسن آ کے بہن دے سر تے ہاتھ رکھیا ہے تسلی دے کے آدھن بابے دے بعد بابا میں او دی پگ دا وارث منگ میں تنوید اچ کی دے ماں بی بی رو رو کے آدھیے حسن عید میری مرضی دی دے تے میں منگنیاں فرمایا عرشی جگیر آگتے میں دینا فرشی جگیر آگتے میں دینا اڈا پسروریاں پتہ نہیں کیڑا ماتمی ہے جڑا ہاتھ رکھ دے تو دا سینے تے نہ آوے جھولی کر کے آدھیے میں خالی ہٹی ماں دی دیاں تے میں ماں دیاں ترٹیاں یا پسلیاں دواز ہے عید میری مرضی دی دے حسن آدھے کیڑی رو رو کے آدھیے غازی نو ماں باپے دے کپڑے پاکے میں ویڑے دے ٹور کے بھی کھاوے او میرا عباس ویڑے دے ٹور سی میرا ویجلم سی میرا پیو علی ودا ٹور لائے آیا گا اللہ جل غازی نو آکھ میں ویڑے دے ٹور کے بھی کھاوے میں ویجلم سی جوے میرا بابا علی ودا ٹور اور کون نہیں جاندہ تھوڑے چوں کیڑا بندہ نہیں جاندہ اور میں ایک روایت پڑھ دینا اے علی بادشاہ یمن دے حاکم حبیب نامی حاکم یمن دے واقعہ بے تو سارے لوگ اتھے نہ لیا میری بیعت واسطے 40 بندے اتھو دے مختلف قبیلیاں دے چون کے بھیج دے جڑے اپنے قبیلے الوا کے میری بیعت کرن 39 بندے قطار چاہ کے علی دی بیعت کیتی ہے تے جدو 40 نمبر اللہ بندہ آیا ہے اللہ کرے میں سمجھا لوں اس آ کے ہاتھ ودھایا علی منہ پرا کیتا او بندہ اس پاسو آیا علی منہ ان چکی او بندہ ادو آیا 9 بار یہ عمل ہویا تے علی دے نوکر علی دے نیڑے آ کے ہاتھ بن کے آدھے مولا تسا آپ بلوایا ہے ان دی بیعت کیوں نو پہ لیندے علی بڑا رن ہے علی آدھے میری اکھاں دے سامنے دور لے جاؤ اس میری زینب یتیم کرنی ہے علی رو رو کے آدھے تو نہیں پتا مالک اشتر ہوئے جس میں مسجد ضرب مارنی ہے اے حیدر دا قاتل ہے اے علی دا قاتل ہے رومن والے لوگاں کون نہیں تھوڑے چو جاندہ ہر کوئی جاندہ جنہوں پتہ ہے آج کی ہویا ہے اس نو اے بھی پتہ ہے بے 18 رمضان دی افطاری علی اپنی چھوٹی دھی کول جی علی کیتی میں ہون تھوڑے ایک گل یاد دیواں اس گھر دا پرانا دستور ہے اس زندگی دی آخری رات نکیاں دھیاں نال گزار دے
علی بھی گزاری، کربلا حسین بھی گزاری، میں صدقے ہو جاؤں۔ اور بی بی آدھی کہ میں پوری رات ویدی رہی ہوں، میرا پیو بے چین، اج دی رات جڑی رات آندی پئی، میرا بابا جاندا ہی مسلے تے لیٹدا ہی، وت مسلے تے عبادت کردیاں تڑپدا ہی، تے میرا پیو ویڑے ٹر پوندا ہی، میں اکساں تے تابوتاں اسی جلدی نہ کرے، اور میرا پیو عرش ال ویکھ کے خود ہی پڑھدا ہی انا للہ۔ جدوں پچھلی رات دا وقت قریب ہویا، پچھلی رات دا وقت قریب ہویا، تے اساں سارے علی دے 18 ہی پتر نے، علی دیاں 18 ہی دھیاں، میں تحقیق نال روایت پہ پڑھدا، علی 36 اولاداں نو سامنے کھلاریا، 36 اولاداں نو سامنے کھلار کے نا علی بادشاہ متھے تے ہاتھ رکھ کے آکھیا رب دے حوالے تیری ہائے نکلیے۔ علی قدم چایا ہے، کنڈ پچھو دامنے ہاتھ آیا ہے، بابا میں تیرا حسنا، بابا مسجد میں جانا، بابا نماز میں پڑھنا، بابا اذان میں دینا۔ علی فرمایا نہیں، آج جو میرے سجدے دی لوڑ ہے۔ بابا بابا حسین کیا بابا میں جاواں، فرمایا وقت دور ہے جدو تو سجدہ دینا ہے، تے اس سجدے دے وچ 3 ضرب لگنی ہے۔ اے جملہ دھیاں لے بندے سمجھو تے میں وین کراں۔ پھر علی ٹرے، علی دے ویڑے چ مرغابیاں اور بطکان، ایک پاسو آبا چاہ کے مرغابیاں چنجاں پائیاں، دوجے پاسو بطکاں چنجاں پائیاں، پران ال ماتم کر کے آدیاں نہ جا مسجد مت دھیاں یتیم ہو جانی۔ علی مٹی تے بہ کے بطکاں اور مرغابیاں دے سر تے ہاتھ پھیر کے آکھیا وعدیاں دی روت آ گئی ہے رب دے حوالے۔ پھر علی ٹرے، اگے دستور آئی کہ علی نو دھیاں دروازے تائیں چھوڑن جاندیاں، اور اوتھے دروازے دے کول علی دروازے ال کنڈ کر کے تے دھیاں ال منہ کر کے آدیاں اچھا بیٹا خدا حافظ۔ آج علی دروازے کول جا کے رکن تے علی مڑ کے ویکھیا ہے، صرف ویکھیا نہیں، علی دوڑ کے شام دی ملکہ دے گل بائی چپائیاں تے گل چ بائی پا کے آدھے آلیا اے رات دس دیئے تیرے پیو نہیں بچنا، آلیا تیریاں قیداں دا ارمان ہے، تیریاں کھلیاں والا دا ارمان۔ روندے آؤ خوب رو سنبھل کے رو سوگوارو میں وین دے تون قریب کرا۔ ہن علی پھر ٹرے، گلیاں کوفے دیاں علی ویندن تے روندن۔ علی مسجد چائے، ڈھیر نمازی ستے ہویاں عبادت کر کے علی جگایا، ابن ملجم کو لائے، علی پیر دی ٹھوکر ماری، علی آدھے جاگ تو اپنا کم کر میں اپنا کم کرنا۔ علی ٹردے گلدستہ اذان تے آئے، کائنات دا وکھرا جیا مؤذن حیدر علی بادشاہ ایتھے ہاتھ رکھے، اور ہاتھ رکھ کے علی عرش المنہ کیتا، ہنجو علی دے لڑ پے، وت ہولے ہولے علی بادشاہ آواز کرنی شروع کی تھی، پھر پوری جرت نال خیبر شکن آکھے اللہ اکبر۔ جندی ہائے میں نکلی بندہ بڑا امیر ہے، علی آکھے اللہ اکبر۔ کیڑا عزادارے جڑا ہاتھ رکھ دے تے اج حیدر دا ماتم نہ کر سکے۔ ترے اذانا ایو جیاں ہویاں کائنات دے جڑیاں علی دیاں دھیاں بڑیاں اوکھیاں سنیاں۔ پہلی او اذان جڑی محمد دے ٹرن دے بعد بلال دی آئی، جڑے ویلے بلال محمد دا نام چایا بطول منہ دے بھار جھڑ پئی، حسین دا ہائی بلال اذان رو میری ماں۔ واہ واہ، جندے کول ہاتھ ہے انہوں ماتم کرنا چاہیے، جندے کول نہیں ہوتی تے مجبوری ہے۔ دوجی او اذان جڑی اج سحری دے ٹائم علی دی دیئے، میرا دل پیا کر دے جو تسی بیٹھ کے روندے ہو، میں اپنی قلم دا لکھے ہو یا بیٹھ جپنا رومن لے لوگاں ولی چوتھی وری آکے نا بابا
تجھے کیڑی جلدی پہ گیا میں آکساں تے تبوتاں اسی اگے کر دے کنا چھوٹے میں آکساں تبوتاں ضربت تی تو پڑھا ان دے بعد لے آوے آئے میرے اشارے دا بھی انتظار کرے آئے رومن لے لوگاں دوجیوں اذان جڑی علی دی دیئے جتنا چوتھی باری علی آکھے اللہ اکبر تیری ہائے نکلیے زینب موت ماتم شروع کی دیا بہنا ہاتھ ناب کے آدھیاں نا ماتم کیوں بھائی کر دیئے بہنا دے گل لگ گئیے تے رو رو کے آدھیے غور نل سنو پیا روندہ ہے ہویا آزان دے بیچ مینو کھا گیا ہے ارمان آزان نہیں بابا ہائیو قتل اپنے دا پیا کردہ ہے الہائے اے حق آئی بھائی اے حق آئی کالے لباس علی ماتمی جی لکھ لکھ بریا کھاں رو رو کے ادھیے آزان نہیں بابا ہائیو قتل اپنے دا پیا کردہ ہے اعلان ہر بندہ ماتم اللہ تیار کرے دو اذانہ میں پڑھ لیا تسا ماتم کر لیا تریدی اذان میں نہ پڑھا انہا جوانہ دے حصے دا حق رہ جاسی او جوانہ کون بھول سکتا ہے تریدی او اذان جڑی دا محرم دی فجر لے حسین دے علی اکبر مٹی دے نال تیمم کر کے دیتی آئی جڑے ویلے اکبر آکے آئے اشہد اللہ امیر المومن آلیہ دیئے قرآن بند کرو سنو میرے اکا حوصلہ اذان مک گئی صفہ بڑھن لگ پئیاں پڑھاں جی ضربت اذان مک گئی نمازی ازادار صدا صفہ بڑھن لگ پئیاں علی مصلی عبادت تے آئے علی مصلی عبادت تے آئے ڈیڑھ منٹ دی مجلس میں اور پڑھنی ہے پر میں آکساں تے تابوتاں سی علی آئے مصلی عبادت تے حیدر تکبیرۃ الارام بلند کی دی اللہ اکبر علی قیام کر دے رہے حرام زادے تلوار کٹنی شروع کی دیئے کتا تھمے دے نالا کے لوگ گیا علی رکوع کی دے حرامی دعا ہتھاں نال تلوار نپیے تیرا بھی نصیب تے میری بھی قسمت علی پہلا سجدہ دیتا ہے علی پڑھیا ہے سبحان ربی العالی و بحمدہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ علی سر چایا ہے حرام دادے بھجنا شروع کی دایا اس دعا ہتھا نال غازی دے پیو دے سر تے ضرب ماری ہے ضرب دا لگنا ہا امامے دے دو ٹکڑے ہو اللہ روایت پڑھا چاہ میں کروا دینا برامدگی تھوڑی دی آواز یار زیادہ کر میرا دل ایک وین کردہ جاواں یہ اپنیاں اکھاں نال پڑھیا ہے ترے سر نے میں زندگی یہ پہلی باری روایت پڑھواں اڈا پسروریا ترے سر نے جنہ سرائن ضرب لگیے وہ سر ان کھل گئے جنہیں قرآن کھل گئے پہلا علی دا سر دوجا غازی دا سر لیا قرآن میرے سر دے لگا تریجا زینب دا سر سارے ضرب دا لگنا مسجد دے دروازے ٹکراون لگ پئے جبریل دعوت دیتا حتی مات واللہ ارکان الہدا سارے ماتم کرو جبریل دے قد کو دلا امیر المومنی او بی بی صدی غازی الدوڑیے تے رو رو گیا دیئے تیرے جینے غازی